الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند محبت ناسا پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ سر سب والیوم کھولو، تھوڑا بیس تھوڑی بند کرو تو والیوم کھول دو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ باواز بلند پڑھو، ماشاءاللہ محبت نال پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیت و ثنا دی بارگاہ عالیہ دے اندر
درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے عزیز دوستو، بزرگوں، بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزان گرامی، ماہ اج ماشاءاللہ عید الاضحیٰ دا دن نے اور اللہ کریم دا 1 کروڑ شکریہ ادا کریے تے کم میں کہ جس مال کے دو جہان نے ایک دن پھر عید قربان دا موقع عطا فرمایا ہے۔ تو عزیزان گرامی، ٹائم بھی اتنا نہیں کہ میں کوئی تفصیلاً گل کراں، آدھا گھنٹہ صرف باقی رہ گیا وے، اور کیونکہ تمام احباب نو اس بات دا علم ہے کہ وقت دا پابندی کیتی جاندی ہے اور انشاءاللہ پورے 7 بجے جڑی ہے جماعت کھڑی ہو جائے گی۔ کسی بندے دے آن دا انتظار نہیں کیتا جائے گا، بلکہ وقت دی پابندی دے نال 7 بجے جماعت کھڑی ہو جائے گی۔ صرف آدھا گھنٹہ باقی ہے، اس واسطے اختصار دے نال چند گلاں کرنا چاہنا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے اور میں نو سنا کہ تانوں سن کے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، تواڈے سامنے آیا کریمہ تلاوت کیتی ہے، پوری سورہ برکت واسطے پڑھی ہے، سورہ کوثر، لیکن جڑی گفتگو ہونی ہے صرف ایک آیت ہونی ہے، چند گلاں کرنیاں نے۔ خالق کائنات نے فرمایا انا اعطیناک الکوثر، اے محبوب اسا تانوں خیر کثیر عطا فرمایا، تانوں بہت ساریاں خوبیاں عطا فرمائیاں۔ فصلی لربک وانحر، فصلی تے پاس تسی نماز پڑھو، لربک وانحر تے اپنے رب واسطے قربانی کرو۔ نماز پڑھو تے اپنے رب واسطے، سارے بولو نا ماشاءاللہ، پورا کٹا کھا جانا ہونا تے آواز نکلنی چاہیے دیئے۔ نماز پڑھو تے ایک قربانی والی عید ہے، تے جے بکرے کٹے کھا کے بھی آواز نہیں نکلنی تو پھر اس دن تو نکلنی چاہیے دی نا۔ فصلی لربک وانحر، پس نماز پڑھو اپنے رب واسطے تے قربانی کرو۔ انا شانیک ھو الابتر، فرمایا پیارے محبوب جڑا تہاڈا دشمن ہے اسی انہوں ہر بلائی اور ہر خیر تو محروم کر دواں گے۔ جڑی گفتگو کرنی ہے فرمایا فصلی، پس محبوب نماز پڑھو، لی ربی کا اپنے رب واسطے، اپنے سارے بولو اپنے رب واسطے، وانحر تے قربانی کرو۔ اللہ دے قرآن نے ترتیب بیان کر دیتی ہے، بڑا مسئلہ واضح ہو گیا۔ اللہ دے قرآن نے ترتیب جو بیان فرمائی، فرمایا فصلی لربک وانحر، اپنے رب واسطے نماز پڑھو تے پھر قربانی کرو۔ اس تو معلوم ہویا کہ پہلے نماز پڑھنی ہے تے پھر قربانی کرنی ہے، پہلے نماز پڑھنی ہے تے پہلے نماز پڑھنی ہے پھر قربانی کرنی ہے۔ پتہ چلیا جڑا نماز تو پہلے قربانی کر لیندا او دی قربانی نہیں ہوندی، کیونکہ اللہ دے قرآن دی ترتیب تو ہٹ جاوے گا۔ جڑا اللہ دے قرآن دی ترتیب تو ہٹ گیا او دی نہ نماز نہ قربانی۔ دین، ایمان اور اللہ دے رسول نال محبت او دی ہوئی ہے جڑا سرکار نال پیار کردا تے رب دے قرآن دا بے ادب کردا ہے۔ ترتیب جو بیان کر دیتی اللہ دے قرآن نے، فرمایا پہلے نماز پڑھنی ہے تو پھر، بلکہ یہ تفسیر دے اندر امام الانبیاء دی حدیث پاک عرض کرنا
سرکار مدینہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے عید الاضحیٰ دی نماز پڑھائی. صحابہ اکرام دا مجمع لگا ہویا ہے. نماز عید تو فارغ ہوئے سرکار. کچھ صحابی میرے آقا امام الانبیاء دی بارگاہ چ حاضر ہوئے نے. عرض کردے نے پہ آقا جان اے مازاق دے کاجل والیا سونیا محبوبہ فلاں صحابی نے قربانی پہلے کر دیتی ہے. عید دی نماز پڑھنا ہون تو پہلے ہی قربانی کر دیتی ہے. میرے آقا امام الانبیاء نے اس نے بلایا, فرمایا کیوں میرے غلامہ تو اس طرح کیتا ہے؟ عرض کرتا ہے ہاں آقا جان میں قربانی پہلے کر آیا میں نماز بعد چ آ کے پڑھنا پیا. میرے آقا نے فرمایا تیری قربانی نہیں ہوئی, جانور ذبح ہو گیا, تینوں گوشت مل گیا, لیکن تیری قربانی نہیں ہوئی, تو جا کے پھر قربانی کر. پتہ چلیا کہ عید دی نماز تو پہلے قربانی نہیں ہوندی. اور یہ بھی خیال رکھیا کرو بے نماز کسائیاں کو قربانی بھی نہ کرایا کرو, کیونکہ اللہ دا قرآن فرماندا فصلی لربک وانحر, پہلے نماز پڑھو تو پھر قربانی کرو. جڑا نماز نہیں پڑھدا عید دی نماز نہیں پڑھدا او دی قربانی, اور جڑا عید دی نماز نہیں پڑھدا اس کسائی دی بھی قربانی نہیں. ایک گل تے تانوں بڑی سخت لگی ویسے, اور محبت نال آکھو سارے سبحان اللہ. کوئی کسائی تے نہیں بیٹھے تواڈے تے ایڈی خاموشی نال. پھر عید دی نماز جڑا بندہ نہیں پڑھدا او کسائی ہوئے یا قربانی دا مالک ہوئے, عید دی نماز جڑا نہیں پڑھدا نہ اس کسائی دی قربانی ہوندی ہے نہ مالک دی قربانی ہوندی ہے. یاد رکھیا یہ مسئلہ بہت واضح ہے اور یہ بہت ضروری ہے, اہم ہے مسئلہ. آج کل کسائی جڑے نے اللہ ماشاءاللہ سویرے فجر پڑھ دی ٹر پیندے نے, نہ عید دی نماز دا پتہ, نہ تکبیراں دا پتہ, نہ کچھ اور پتہ. بس جی جانور ذبح کرنے نے دیہڑی پانی ہے بس. عید دی نماز پڑھن تو بغیر قربانی نہیں, کیونکہ میری گل ہوئے تے غلط ہو سکتی ہے, کسی اور مولوی دی گل ہوئے تے غلط ہو سکتی ہے, رب دا قرآن غلط ہو سکدا, رب دا قرآن غلط ہو سکدا نہیں. تو اس واسطے عزیزان گرامی میرے آقا امام الانبیاء دے غلاموں, قربانی میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں, میرے آقا امام الانبیاء نے فرمایا جڑا بندہ قربانی کرے چند چڑھن تو پہلے نو کٹے, وال کٹے, اور عید دی نماز پڑھ کے قربانی کر کے کٹے تو بہت بڑا ثواب ہے. ایک صحابی عرض کرتا ہے آقا جان جڑا قربانی نہ کر سکتا ہوئے او دے بارے کی حکم ہے؟ میرے آقا نے فرمایا کہ او بھی چند چڑھن تو پہلا اپنے وال کٹے, اپنے ناخن کٹے, نو کٹے. چند چڑھن تو پہلا جنہیں قربانی نہیں کرنی او بھی فرمایا چند چڑھن تو پہلے وال کٹے, پہلے نو کٹے, پھر عید دی نماز پڑھ کے اپنے وال کٹے تے نو کٹے, رب انہوں بھی قربانی دا ثواب عطا فرما دے گا. فرمایا جڑے غریب نے, ماڑے نے, اللہ دے محبوب فرمایا میں انہاں نوں بھی محروم نہیں رکھدا, انہاں نوں بھی محروم نہیں رکھدا. فرمایا چند چڑھن تو پہلے نو تے وال کٹے, عید دی نماز پڑھ کے کٹا لوے تے رب انہوں بھی قربانی دا ثواب عطا فرما دے گا. اور میرے آقا امام الانبیاء دے غلاموں, میرے آقا امام الانبیاء نے فرمایا کہ جڑا بندہ قربانی کردا وے قربانی دا بہت بڑا ثواب ہے. فرمایا جڑا بندہ قربانی کردا ہے, فرمایا قربانی والے جانور دے خون دا قطرہ ذبح کرن لگیا زمین تے بعد اندر ڈگدا وے, قربانی کرنے والے دے گناہاں نوں رب پہلے معاف فرما دیندا. سارے بولو نا سبحان اللہ, اچھی آواز نہ بولو سبحان اللہ. میرے آقا امام الانبیاء نے فرمایا کہ قربانی دے جانور نو جوان کرو,
او دی خدمت کرو، انہوں پانی پلاؤ، کھانا کھواؤ، دیکھ بھال کرو۔ آقا جان کیوں فرمایا؟ اس واسطے میرے آقا امام الانبیاء نے قربانی والے جانور کو لوگ کم لین تو منع فرمایا۔ فرمایا قربانی والے جانور کو لوگ کم نہیں لینا، اور فرمایا کہ قربانی والے جانور دے وال نہیں کٹنے، اون نہیں کٹنی۔ صحابہ عرض کیتا آقا جان او کیوں؟ فرمایا کہ قربانی والے جانور تے جتنے وال ہون گے رب ایک ایک وال دے بدلے نیکیاں عطا فرما دے گا، ایک ایک وال دے بدلے رب نیکیاں عطا فرمائے گا۔ آقا جان انہاں نو جوان کیوں کرنا ہے؟ میرے آقا امام الانبیاء نے فرمایا انہاں دی دیکھ بھال تے جوان قربانی کرو، کمزور تے بڈھی نہیں۔ آقا جان کیوں؟ فرمایا اس واسطے جڑے جانور تسی دنیا تے قربانی کرو گے جنہ دی، کل معاشر دے میدان دے اندر تواڈیاں سواریاں بن کے آ جان گی۔ فرمایا انہاں تے سوار ہو کے جنہاں نے قربانی کیتی ہوئے گی جنت وچ جاون گے۔ اس واسطے میرے آقا فرمایا لنگڑے دی قربانی نہیں، کانے دی قربانی نہیں، بیمار دی قربانی نہیں، بیمار جانور دی، لنگڑے دی، انے دی جانور دی۔ اس کیوں؟ اس واسطے فرمایا جنہاں نے قربانیاں کیتیاں ہون گیا وہ ساری انجا قربانیاں حشر دے میدان اندر آ جان گیا، ان واسطے سواریاں آ جان گیا۔ فرمایا اس واسطے لنگڑے تے لولیاں اوتھے سواریاں نہ ہون، بلکہ ساری کائنات نے اوتھے جمع ہونا میں تے اوتھے میرے غلاماں دا وقار جڑا وے زندہ رہے، میرے غلاماں دا وقار زندہ رہے۔ نالے ویسے بھی بندہ دنیا تے جدا سائیکل آندا سائیکل ٹھیک ہوئے، موٹر سائیکل تے آندا موٹر سائیکل ٹھیک ہوئے، گڈی تے آندا گڈی ٹھیک ہوئے، چنگی ہوئے، سونی لگدی ہوئے۔ اللہ دے نبی فرمایا معاشر دے میدان چ اے تواڈیاں سواریاں آن گیاں، فرمایا اس واسطے انہاں نو بھی چنگا رکھو، ٹھیک تے سونا رکھو، تاکہ معاشر دے میدان دے اندر تواڈیاں سواریاں بھی سونیاں ہوں۔ مسلمان بھائیو بات طویل نہ ہو جائے، اگر اسی طرح لگے رہے تو پھر بات جڑی ہے ختم نہیں ہوئے گی۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ہر سال 2 قربانیاں کر دے۔ کنیاں سارے بولو ہاں کنیاں، جڑے خوش ہو کے آئے ہو کرو اچھی بولو کنیاں 2 قربانیاں، پریشانی نال نہیں، خوف نال نہ بول، ذوق نال بول۔ کنیاں قربانیاں؟ 2 قربانیاں امام الانبیاء کر دے ہر سال۔ ایک قربانی میرے آقا اپنے والوں کر دے، ایک قربانی میرے آقا اپنی امت والوں کر دے۔ واہ امتیا تیرے نصیبہ تو قربان جاواں جدے نات نبیاں دا امام ہر سال قربانی کرتا رہا ہے۔ بلکہ حدیث پاک دے اندر آندا میرے آقا امام الانبیاء تکبیر باندھے فرمایا اپنے ہاتھ دے نال قربانی کرو، جانور نو ذبح اپنے ہاتھ دے نال کرو۔ بلکہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، میرے آقا امام الانبیاء نے ایک جانور ذبح کیتا، میرے آقا امام الانبیاء نے پڑھا بسم اللہ اللہ اکبر محمد و آل محمد و امت محمد۔ فرمایا یا الہ العالمین اے تیرے نا تو قربانی پیا کرنا، تیرے نا تو شروع پیا کرنا، اے میرے اللہ بھی قبول کر، میری آل واللہ بھی تو میری امت واللہ بھی قربانی قبول فرما۔ ایک مسئلہ اتھو واضح ہو گیا کہ کسے دے نا دی قربانی کیتیاں جڑی ہے قربانی حرام نہیں ہوندی بلکہ سرکار دی سنت ہے۔ کچھ لوگ آندھر جی ویکھو سنی جڑے نے آندھر جی اے جانور داتا صاحب دے نا دائی، اے امام علی مقام امام حسین دے نا دائی، اے مولا علی دے نا دائی، اے غوث پاک 11ویں والے دے نا دائی، اے تے جانور حرام ہو گئے نے، غیر اللہ دا نا آگے آوے۔ غیر اللہ دا نا جانور تے آوے تے جانور حرام ہوندا؟ بولو نا جانور حرام ہوندا؟ او سنیو اچھی بولو جانور حرام ہوندا؟
جے جانور حرام ہوندا تے نبیاں دا امام کدے بھی نہ فرماندے محمدن و آل محمدن و امت محمدن. سرکار نے تے اپنا نام ہی اپنی آل دا نام ہی تے اپنی ساری امت دا نام لیا ہے. میری کوئی طبیعت ٹھیک نہیں، بخار ہے رات دا، تے پھر بھی میں بولنا پیا تے تسی تے ماشاءاللہ تندرست ہو نا، تے اچھی آواز نہ بولو سبحان اللہ. میں بخار دی حالت دے اندر تواڈے سامنے بیٹھا ہاں اور مصروفیت رہی ہے. چھوٹے بھائی دا بیٹا جڑا وے لاہور ایمرجنسی ہاسپٹل دے اندر 3-4 دن تو اس دی مصروفیت دے اندر بھی پاس دوڑ رہی ہے تے تھکاوٹ دی وجہ تو تھکاوٹ بھی ہے، کوئی بخار دی شکایت بھی ہو رہی ہے. تے محبت نال سارے بیٹھو ذرا، عید قربان دا موقع ہے. جدو اللہ دے پیاریاں دا ذکر کریے تے تھکاوٹ نال نہیں محبت نال بولی دا سبحان اللہ. کسے دا نہ آ جاوے تے جانور حرام ہوندا نہیں. شرط اے وے کہ ذبح کرن لگیا تکبیر پڑھی جاوے. ذبح کرن لگیا اگر تکبیر نہیں پڑھی وہ دے تے پہے غیر اللہ دا نہ لو یا نہ لو پھر بھی حرام ہے. کوئی سمجھ آ رہی ہے؟ ذبح کرن لگیا جانور نو تکبیر نہیں پڑھی وہ دے تے پہے غیر اللہ دا نہ لو یا نہ لو وہ پھر بھی غیر اللہ دا نہ آ گیا، پھر بھی حرام، نہیں آیا پھر بھی حلال کنجو ناوے. ذبح کرن لگیا تکبیر پڑھو بسم اللہ اللہ اکبر. اگر اے تکبیر پڑھی ہے، تکبیر پڑھن تو پہلا یا بعد اندر مولا علی دا نہ آ جاوے، داتا صاحب دا نہ آ جاوے، 11ویں والے پیر دا نہ آ جاوے، کربلا والے دا نہ آ جاوے تے حرام ہوندا نہیں. آؤ مسلمان بھائیو، بلکہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، میرے آقا امام الانبیاء نے اے حکم بھی فرمایا. مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نو بلا کے فرمایا علی جی آقا جان حکم ہوئے. فرمایا میرے بھائیا اے علی شیر خدا جی آقا جان حکم ہوئے. فرمایا میرے غلامہ میں ہر سال 2 قربانیاں کردا رہا ہاں. جی آقا جان حکم ہوئے. فرمایا میرے وصال دا ویلا قریب آ گیا وے، میں دنیا تو جان والا وا. میرے علی ویرا اس طرح کرنا، میرے جان تو بعد میری سنت دے مطابق علی تمہیں 2 قربانیاں کریا کری. ایک کون فرما رہا مسلمانہ نبیان دے امام فرمایا علی تمہیں 2 قربانیاں کرنیاں نے. آقا جان وہ کس طرح فرمایا علی ایک اپنے نا دی قربانی کرنی ہے. حالانکہ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ مولا علی مالی لحاظ دے نال کمزور سن، مالی لحاظ دے نال نہ پیسہ تے دولت نہیں سی. اور مولا علی نو کیوں فرمایا، جناب صدیق نو کیوں نہیں فرمایا، جناب عمر فاروق نو کیوں نہیں فرمایا، جناب عثمان غنی نو کیوں نہیں فرمایا، جناب مولا علی نو کیوں فرما رہے نے؟ فرمایا اس واسطے مولا علی تو 2 قربانیاں کرنیاں نے. آقا جان کس طرح فرمایا ایک اپنے نا دی قربانی کرنی ہے، ایک میرے نا دی قربانی کرنی ہے. آقا جان کیوں فرمایا اس واسطے میں 2 قربانیاں کردا رہا وا علی میرے جان تو بعد میرے نا دی قربانی کریا کری. اس واسطے مسلمانہ دے جان تو بعد دنیا تو جان تو بعد کسے دے نا آ جاوے جانور تے یا کسے دے نا دی قربانی کریا جانور حرام ہو جاندہ. اللہ دا نبی کدے بھی حکم نہ فرماندہ. پھر مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ جنی دیر زندہ رہنے ہر سال 2 قربانیاں کر دے رہنے، ہر سال 2 قربانیاں کر دے رہے نے. صحابہ کر دینے آقا جان ایک معاذ دے کاجل والیا سونیا محبوبہ ایک قربانی کی ہے. میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے غلاموں قربانی میری تو میرے جد ابراہیم دی سنت ہے، میری تے ابراہیم علیہ السلام دی. سارے بولنا میری تے ابراہیم دی.
سنت یا مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں، بات طویل نہ ہو جائے مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، جناب حضرت ابراہیم علیہ السلام مسلمانہ جس ویلے اپنے اللہ کریم نے اولاد والی نعمت عطا فرمائیے، 90 سال دی عمر حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ حضرت ابراہیم علیہ السلام دی مسلمانہ 90 سال دی عمر شریف ہو گئی ہے۔ کنے سال دی؟ 90 سال دی عمر ہوگی حضرت ابراہیم علیہ السلام دی مسلمانہ اولاد والی نعمت کوئی نہیں کی۔ ایک دن مولا حضرت ابراہیم علیہ السلام نے خالق کائنات دی بارگاہ دے اندر دعا کر دے پینے، یا الہ العالمین، یا الہ العالمین میں نے اولاد والی نعمت عطا فرما دے، ربی حب لی من الصالحین، یا اللہ میں نے نیک دے صالح اولاد عطا فرما دے۔ خالق کائنات نے فرمایا ابراہیم پریشان نہ ہو، جے تو بڑھاپے دے اندر آ گیا میں تو میری قدرت دے سامنے بڑھاپا کوئی چیز نہیں کیا گی۔ اللہ کریم نے بیٹا ہی عطا فرمایا، فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، ابراہیم تینوں بشارتا نے میں تینوں علم تے حکمت والا پتر اسماعیل عطا فرما دیتا ہے۔ ہاں مسلمانہ جس ویلے اللہ دا قرآن پورا واقعہ بیان کردہ ہے، مسلمانہ حضرت اسماعیل علیہ السلام جوان ہو گئے نے۔ اختصار دنال گلہ دو کرنا چاہنا ٹائم ہو رہا ہے مسلمانہ، ابراہیم علیہ السلام دا شہزادہ 90 سال دی عمر دے اندر منگ کے لیا مسلمانہ، جس ویلے جوان ہویا وے خالق کائنات نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام مسلمانہ اپنے گھر دے اندر آرام کر دینے پہ اپنا 7ویں تے 8ویں ذی الحج دی درمیانی رات آ گئی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آرام کر دینے پہ خالق کائنات نے فرمایا ابراہیم میری راہ دے اندر او چیز قربان کر جدن آل تو سب تو زیادہ پیار کرنا ہے، جدن آل سب تو زیادہ پیار کرنا ہے۔ مسلمانہ 8ویں ذی الحج دا دن چڑھیا، ابراہیم علیہ السلام اٹھے نے مسلمانہ اپنا مال صدقات خیرات کر دیتی ہے، اللہ دی راہ دے اندر قربان کر دیتی۔ جس ویلے پھر رات دا ویلا آیا، ابراہیم علیہ السلام آرام کر دینے پہ مسلمانہ پھر خالق کائنات نے حکم فرمایا ابراہیم میری راہ دے اندر وہ چیز قربان کر جی دنال تو سب تو زیادہ پیار کرنا ہے۔ مسلمان صبح ہوئی ہے، 9 ذی الحج دی صبح ہوئی ہے، ابراہیم علیہ السلام اٹھے نے، جانور پھڑے نے، اونٹ تے بکرے تے دمبے پکڑے نے، اللہ دی راہ دے اندر ذبح کر دیتے ہیں مسلمانہ، اللہ دی راہ چے قربان کر دیتے نے۔ پھر 9ویں تے 10ویں ذی الحج دی رات آ گئی ہے، پھر رات آرام کر دینے پہ خالق کائنات نے فرمایا ابراہیم میری راہ دے اندر وہ چیز قربان کر دی دینا سب تو زیادہ پیار کرنا ہے جیدے نال سب تو زیادہ پیار کرنا ہے۔ پتہ چلیا قربانی او دی دینی ہے جڑا سب تو پیارا ہوئے، جڑا سب تو پیارا جانور ہوئے۔ جانورہ دی قربانی بھی مسلمانہ پھر بندے نو جڑا چنگا لگدا ہوئے او دی قربانی کرنی ہے، ٹائم چنگا لگدا ہوئے اللہ دے راہ چ دینا ہوئے، اپنا اب مال چنگا لگدا ہوئے اللہ دے راہ چ دینا ہوئے، جو بھی چیز چنگی لگدی ہوئے وہ اللہ دے راہ تے دینی، اینو قربانی آکھیا جاندا ہوئے، اینو قربانی آکھیا جاندہ مسلمانہ۔ ابراہیم علیہ السلام نو حکم ہویا ابراہیم وہ چیز میری راہ دے اندر قربان کر جڑی سب تو زیادہ پیاری لگ دیا۔ مسلمانہ ابراہیم علیہ السلام صبح اٹھے نے، دل اندر خیال آیا، سوچ دے پہنے آج 3 دن ہو گئے نے اللہ حکم فرما رہا وے میرے آج بھی یہ بھی میری قربانی قبول نہیں ہوئی۔ پھر غور و فکر کیتا، سوچ دے پہنے دل اندر خیال آیا میں سب تو زیادہ پیار دے اپنے ابراہیم
ابراہیم اپنا اسماعیل لال لال کرنا پیا وا جڑا 90 سال دی عمر دے اندر مینوں لال ملیا وے اس لال نال میں سب تو زیادہ پیار کرنا آ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ اٹھے ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام نو بلایا وے بلا کے فرمایا بیٹا میں وینا پیا وا میں اپنے ہاتھ نال تینوں اپنے رب دی بارگاہ دے اندر ذبح کرنا پیا وا اب میرے شہزادیا تیرا کی پیغام ہے تیرا کی حکم ہے تو کی چاہنا ہے حضرت اسماعیل علیہ السلام نے مسلمانہ ہاتھ چھوڑے عرض کر دینے ابا جی حضور جے میرے رب نے حکم فرمایا وے پھر اسماعیل دی ایک جان ہے اسماعیل دیا لکھا جانا بھی ہون تے اپنے رب دے نال تو قربان کر دواں گا آ مسلمانہ ذرا غور کردہ جاوی حضرت اسماعیل علیہ السلام بعد روایتہ دے اندر آندہ حضرت حاجرہ حضرت اسماعیل علیہ السلام دی پیاری امی جان دنیا تو پردہ فرما گئیاں نے لیکن مسلمانہ میں تفسیر مظہری پڑھنا پیاوا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا حاجرہ جی آقا جان حکم ہوئے فرمایا میرے اسماعیل نو تیار کر دے انہوں نے کپڑے پہنا دے انہوں غسل کرا دے مسلمانہ تیاری کر دیتی گئی ہے حضرت ابراہیم علیہ السلام لے کے چلنے لگے نے فرمایا اسماعیل جی ابا جان حکم ہوئے فرمایا بیٹا اس طرح کر نال چھری بھی للہ تے نال رسی بھی للہ ابا جان خیر نہ فرمایا ہو سکتا مالک قربانی مانگ لوے حضرت اسماعیل علیہ السلام عرض کر دینے ابا جان جانا کتے فرمایا یار نال ملاقات کرن واسطے جانا میں یار نال ملاقات کرن واسطے جانا یار کیوں کہ حضرت ابراہیم علیہ السلام دا لقب خلیل اللہ دا یار اللہ دا دوست تو میرے آقا امام الانبیاء نے فرمایا جدو بندہ راہ خدا دے اندر جا کے شہید دا قطرہ زمین تے بعد اندر ڈگ داوے شہید دی رب نال ملاقات پہلے ہو جاندی ہے اس واسطے فرمایا یار نال ملاقات کرنے واسطے جانا ہے مسلمانہ سفر شروع کیتا ہے کہ ہویا تو ابلیس آیا شیطان دوڑدا آیا آندا اج میں ورگلانا میں اس قربانی تو باز کرنا ہے مسلمانہ حضرت حاجرہ دے کول دوڑدا آیا وے آ کے کہندا ہے حاجرہ تینوں پتہ ہے حضرت ابراہیم اسماعیل نو کتھے لے کے جا رہا ہے تیرے لال نو کتھے لے کے جا رہا وے فرمایا ہاں مینوں پتہ وے اپنے یار نال ملاقات کرا واسطے جا رہا وے آندہ نہیں اے تے ابراہیم یار نال ملاقات نہیں ابراہیم تے اپنے پتر نو ذبح کرنے واسطے لے کے جا رہا ہے فرمایا ہے کس طرح ہو سکدا وے بڑھاپے دے اندر ایک پتر ملیا ہوئے اللہ دا نبی ہوئے تے کس طرح اپنے ہتھاں نال قربان کر سکدا وے شیطان کہہ لگا ابراہیم سمجھدا وے اللہ دا حکم ہے فرمایا جی اللہ دا حکم ہے پھر میرا ایک اسماعیل تے ایک اسماعیل ہے لکھا اسماعیل پتر بھی ہوں تو میں اپنے رب دے نام تو قربان کر دواں گی شیطان دوڑیا لا جواب ہویا اسماعیل دے کول گیا وے جا کے کہہ لگا اسماعیل اپنی جان بچا لے تینوں نہیں پتا تیرا باپ تینوں ذبح کرنے واسطے لے کے جا رہا وے فرمایا کس طرح ہو سکتا میں کوئی لال ہوا کلا کلا پتر ہوا تو میرے ابا جی تے میرے نال بڑا پیار کر دینے کس طرح ہو سکتا وے کہنے لگا ہے ابراہیم سمجھا میں نو رب نے حکم فرمایا وے فرمایا جے میرے رب دا حکم ہے لائنا دفع ہو جا پھر اسماعیل دیکھ جان ہے لکھا جانا بھی ہون دے اپنے رب دے نام تو قربان کر دواں گا
शैतान लाजवाब होया, इंतजार करना पिया मुसलमाना। दौड़िया इब्राहिम अलैहिस्सलाम कोल गया वे, जाके कहंदा इब्राहिम इस तरह दी ख्वाबात अमल नहीं करीदा, ये ख्वाबात होंदियां रहंदियां ने ना, इस तरह दी ख्वाबात अमल नहीं करीदा। ये पुत्र बार बार नहीं लभदे हुंदे, हो सकदा बाद विच पुत्र ना लभे, इस तरह कर बाज आ जा, अपने पुत्र नूं कुर्बान ना करी। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया ला दफा हो जा, बल्कि मेरे आका इमामुल अंबिया दे गुलामो हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने कंकरियां फड़ियां ने, पत्थर फड़े ने, 7 पत्थर फड़ के शैतान नूं मारे ने। शैतान दौड़ गया, फिर आया वे, फिर हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने 7 कंकरियां मारिया, फिर चला गया, फिर आया वे, कहने लगा इब्राहिम इस तरह दी ख्वाबात अमल नहीं करीदा, ये पुत्र बार बार नहीं लभदे हुंदे, हो सकदा इस तो बाद पुत्र तेनू ना लभे, इनू कुर्बान ना करी, ये लाडला पुत्र है तेरा, इस तरह दा पुत्र नहीं लभना। आ मुसलमाना जिस वेले इबलीस ये कह रहा वे, हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने मुसलमाना फिर 7 कंकरियां उठाइया ने, शैतान मारिया, फरमाया लाइना दफा हो जा, मैं अपने रब दे हुक्म दी तामील करांगा, अपने रब दे हुक्म दी तामील करांगा। मुसलमाना जिस वेले शैतान दौड़िया वे, खालिके कायनात ने फरमाया इब्राहिम ये तेरा अमल मैनू इन्ना पसंद आया है, पर मैं कयामत तक आने वाले हाजी जड़े ने हज करने वास्ते आउणगे, तेरी सुन्नत ते अमल करके 3 दफा 7 कंकरियां नहीं मारनगे, मैं उन्हां दा हज कबूल नहीं करांगा। आ मुसलमाना उतला हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने अपने इस्माइल नूं लटा लिया वे। इस्माइल अर्ज करते ने अब्बा जी मेरी वसीयत समात फरमा लिया दे, उन्हां ते अमल कर लिया दे। फरमाया बेटा केड़ियां वसीयतां ने? फरमाया अब्बा जी मेरे हाथ बन लिया दे, मेरे पैर बन लिया दे, मेरे अखा ते अपने अखा दे पट्टी बन लिया दे, मेरे पैर मेरे अखा मेरा मुंह जड़ा वे जमीन दे बल लटा लिया दे, मैनू मेरी अखा जमीन वल कर दिया दे। अब्बा जान फरमांदे ने बेटा क्यों? फरमाया इस वास्ते अब्बा जी जदों तुसीं कुर्बानी कर दे वो मेरे चेहरे दे आसार वेख के तुसी कुर्बानी तो महरूम ना रह जाओ। आ मुसलमाना वेखना रब नाल कैसा प्यार है। फरमाया अब्बा जी मैं कमीज उतार लिया जे, एक कमीज उतार के कुर्बानी तो बाद मेरी अम्मी जान हाजरा दे कोल ले जाया जे। जदों मेरी अम्मी हाजरा नू मेरे अपने लाल दी याद सताएगी, मेरी कमीज नू चुम के अखां नाल ला लवेगी। आ मुसलमाना हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने लटाया जमीन ते, छुरी चला रहे ने, छुरी नहीं पी चलती। मुसलमाना छुरी नहीं पी चलती, छुरी चलाते जा रहे ने, छुरी नहीं पी चलती, छुरी चलती नहीं। मुसलमाना किताबा दे अंदर आंदा वे हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने 70 दफा छुरी नू चलाया वे। कितनी दफा? 70 दफा छुरी चलाई है, छुरी नहीं चली। मुसलमाना हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया छुरिए तेरा ते काम में कट देना, लेकिन मेरे पुत्र दा नाजुक जा गला क्यों नहीं कट दी पई? हजरत इब्राहिम अलैहिस्सलाम जलाल अंदर आ गए। मुसलमाना पत्थर ते मारिया, पत्थर रेजा रेजा कर दिता वे। फरमाया पत्थर नू रेजा रेजा करने वाली है छुरिए मेरे पुत्र दा नाजुक जा गला क्यों नहीं पी कट दी? छुरी अर्ज कर दी या इलाहुल आलमीन जी मैनू जुबान देवे, मैं तेरे इब्राहिम पैगंबर नाल गल कर लवां, तेरा इब्राहिम नाराज ना हो जावे। रब ने छुरी नू जुबान अता फरमाई है। छुरी आंदी है इब्राहिम मैनू दसो ना अग दा कम साड़ना वे, अग ने तुहानू क्यों ना जलाया? फरमाया अग नू रब ने हुक्म फरमाया सी। छुरी अर्ज कर दी है इब्राहिम रब ने अग नू ते एक दफा हुक्म फरमाया सी, रब ने मैनू 70 दफा हुक्म फरमाया वे इस्माइल दे नुकसान नहीं देना।
آ مسلمانہ حضرت ابراہیم علیہ السلام نے اکھا تے پٹی بنی ہے، چھری چلان دے جا رہے نے، مسلمانہ چھری چلان دے جا رہے نے، جس ویلے جلال دے اندر آئے نے حضرت ابراہیم علیہ السلام، رب نے فرمایا جبریل یا الہ العالمین حکم ہوئے، فرمایا اس طرح کر جنت جو دنبا لے جا، جا کے ابراہیم دی چھری تھلے دنبے نو لٹا کے تے اسماعیل نو کھڑا کر دے۔ آ مسلمانہ حضرت ابراہیم علیہ السلام چھری چلان دے جا رہے نے، اکھاں تے پٹیے، جبریل آئے نے تنبا لے کے مسلمانہ اسماعیل نو کڈیا وے، تنبا لٹایا وے، چھری چل دی جا رہی ہے، یکدم چھری چل گئی ہے مسلمانہ۔ ابراہیم علیہ السلام نے ہاتھ اٹھا لے، یا الہ العالمین تیرا شکر ہے میری دعا قربانی قبول فرما لیا، مولا تیرا شکر ہے میری قربانی قبول فرما لیا۔ اکھا تو کپڑا ہٹایا وے کیا چھری تھلے تنبا ذبح ہو گیا وے، اور اسماعیل مسکرا رہا وے۔ تے فرمایا اسماعیل تے ابراہیم اچھا تہاڈی قربانی نو ضائع نہیں کیتا، تہاڈی قربانی نو قبول کر کے اینو اسماعیل دا لقب بھی عطا فرما دیتا ہے۔ تو عزیزان گرامی ٹائم ہو چکیا ہے، باقی انشاءاللہ جمعے تے جڑا وے موضوع بیان کراں گا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے، تمام احباب شفا درست فرماؤ۔